رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا نعرہ حیدری یا حسینیت زندہ حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمنہ دلانت آواز بلند پر صلوات اللہم صلی اللہ علیہ وسلم۔ ایک دفعہ پھر زبانوں میں معطر کرو، اچھے آواز نال صلوات پڑھو۔ صلوات پڑھنا بڑی عظیم عبادت ہے، سارے مل کے بلند آواز نال صلوات تلاوت کرو۔ اپنے اپنے بیماروں دی صحت یابی واسطے بھی صلوات پڑھو۔ بارہویں بادشاہ دے ظہور و سلامتی واسطے بھی صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ جس طرح علی بادشاہ دے خالق لنا بلند آواز نال نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام حیدری، یا علی علیہ السلام حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد۔ پاک بی بی دے دشمنوں تے لعنت بے شمار، جڑا نہ کرے اس تے بھی لعنت بے شمار۔ سدا خوش رہو، زندہ ہو، سلامت ہو۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ جڑے جڑے دور نزدیک مقام تو نیک نہیں تھی، نال مظلوم دی پھوڑی دی تشریف لے آئے ہو۔ پھوڑی دے وارث توڑا ٹورایا منظور تو مقبول۔ میں دعا کردا میرے مالک ہر مومن دی عزت محفوظ رکھے، توڑے جوان جوانیاں مانگا، سدا وستیاں رہنو بستیاں، او آبادیاں، او ڈیرے، او گھر، او شہر، جتھے اکبر نے تسے بابے دی بے گناہ موت دے تڑے بچھائے جاتا۔ میرا مالک بانی آندہ فرش بچھایا، نظر نیاز نوکری ڈیوٹی تھوڑا ٹور آیا، ذاکرندہ پڑیا میرے وارث اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما۔ تو سنجیو تواڈے بچڑے جیون، تواڈے ویڑے وسن، تواڈے پتران دے شہر آباد۔ میرا مرشد حسین اپنے بچیاں دی نالین دا صدقہ تو انہوں کسے کمینے دا محتاج نہ کر۔ میرا بادشاہ ساڑھے ملک پاکستان دی محافظت فرما، کشمیر دے مظلوم مسلمانہ دی محافظت فرما، ظالمان نیست و نابود کر۔ کروڑاں دعاواں دی کو دعائے، ساڑھا مالک، ساڑھا خالق، ساڑھے پردے آلے وارث دا جلد ظہور فرما۔ میرا والا مریے تاں حسین حسین کر دے، اٹھی لیے تاں علی علی کر دے۔ دن قیامت دا بڑا سخت ہاتھ اساسیاں گناہگاراں دا ہوئے، دامن پنجاں تے بارہ دا ہوئے۔ سارے مل کے بلند آواز نال صلوات تلاوت کرو۔ اللہم انبیاء نظر آتے ہیں، ریت حسین کی۔ میرا بادشاہ کو مہربانی کر کے تُسا اپنی ڈیوٹی چو، میں اپنی ڈیوٹی چو۔ ناراض نہ ہے، میں ایک چھوٹی جی گل ضروری سمجھ دیا ہے، ممبر رسول ہے، سیدہ توڑا مہمان 14 ماہ سے مل رہے مسلم دا ظاہر۔ ایک عام معمولی جا پرچہ جنہوں بندے سمجھ دے کچھ نہیں ہے، 32 چوٹی دا پرچہ ہوئے ہو گئے۔ اگر جے کچھ چلا جائے عدالت جے چلا جائے تو تے سامنے عام یا دنیا داری بندہ ہے نا جڑا جج بیٹھا ہے، ان دے سامنے جے نال دا بندہ کن نال منہ لاوے نا تے بندے ارک مار دنوں مرام کارو بیندہ ہی پہ۔ تُسی کائنات دے بادشاہ دے کچھری گچ بیٹھے، آسے پاسے آلہ ویکھن آلہ کم جڑا نہیں چھتا۔ یہ بے دلیل جی عبادت ہے۔ ممبر دی عظمت دی قسمیں 1,24,000 دی پاک دا وارث مرشد حسین ایڈا وڈا بادشاہ ہے،
पूरी कायनात इहो जिहा बादशाह होर वेखो ना किसी मुल्क चले जाओ ए बंदे नौकरी वास्ते जाते ने अपने कागजात दिते किसी दे कागज चुक मैं इधर च सटे तेरे नंबर थोड़े किसी दे कागज इधर तू ओवर एज हो गया 100 बहाने ये एडा वड्डा बादशाह है जिवें दा कोई ना अकल ना शकल ना शऊर ना इलम जिवें दा भी आवे मुर्शद हुसैन बादशाह दा आ जा इधर ना कोई माई दा लाल इन्नी तनख्वाह देवेगा बस ना ही कोई ना बोनस देवेगा एडा वड्डा बादशाह मुर्शद हुसैन सैयदजादा मिंबर दी अजमत दी कसम है अगर आज बिस्मिल्लाह बाबा जी सलवात पढ़ लो सैयदजादे दी अमत आओ बाबा बिस्मिल्लाह बिस्मिल्लाह आओ इजाजत है सैयद जी बिस्मिल्लाह है इजाजत भाई सारे दी मेरा मालिक तो एडा वड्डा बादशाह मुर्शद हुसैन आज सारे नबी है तवज्जो वेखो यार मैं पहले अर्ज की बोलना ना बोलना थोड़े इख्तियार है मैं नहीं आंदा भी मेरे नाल बोलो लेकिन तवज्जो करो आज मुर्शद हुसैन अपने सारे मातमियां नू अज़ादारां नू नाल लेके किसी नबी दे बूहे ते चला जाए किसी नबी कोल बाण जोगी थां ही कोई नहीं हुसैन एडा वड्डा बादशाह है सारे नबी बमाए उम्मता मुर्शद हुसैन बादशाह दे बूहे ते आ जान मैनू कुरान दी कसम है अकबर दा बाबा हर नबी नू एक एक घोड़ा भी दे सकदा है एक एक डेरा भी दे सकदा है लंगर ओए गल है कि नहीं ए घोड़े किंदे ने मुर्शद हुसैन दे ने हर नबी नू बमाए उम्मता घोड़े दे सकदा है डेरे दे सकदा है इमाम बारगाह की नहीं यार डेरे नहीं मुर्शद हुसैन बादशाह अंबिया नजर आते हैं रैयत हुसैन की मेरा मालिक भी तो नमस्ता रखे अंबिया नजर आते हैं रैयत हुसैन की तौहीद दर असल है तबीयत हुसैन की तुहाडे हाथ सलामत भाई जवानियां मानो भाई मां प्यो नूं नसीब हो तो जियो तुहाडे बच्चे जीवन बिस्मिल्लाह अकबर दा बाबा तुहानूं बड़े रंग लावे अंबिया नजर आते हैं रैयत हुसैन की तौहीद दर असल है तबीयत हुसैन की रुखे बातल पे मेरे मौला ने ऐसा तमाचा मारा दुनिया समझ गई है हैसियत हुसैन मेरा मालिक भी तुम मुस्तरक मेरा बादशाह तुम मुस्तरक जियो या जवानी मानो 4-17 और सुना दे एडा सोना इस्तकबाल किया तुम ज़हरा के लाडले ने वो काम कर दिया बहुत पुरानी 17 थोड़े को इस्तेमाल कर लगा ज़हरा के लाडले ने वो काम कर दिया केड़ा अब घड़ियां कटेंगी दीन पैगंबर की चैन से ज़हरा के लाडले ने वो काम कर दिया कि अब घड़ियां कटेंगी दीन पैगंबर की चैन से 56 बरस हुसैन रहे हैं रसूल से अल हुसैन मिन्नी व अना मिनल हुसैन ज़हरा के लाडले ने वो काम कर दिया कि अब घड़ियां कटेंगी दीन पैगंबर की चैन से 56 बरस हुसैन रहे हैं रसूल से अब ता हशर रसूल रहेंगे हुसैन अली शहनशाह अली शहनशाह अली शहनशाह हुसैन नाराए हैदरी आहा घर में या हुसैन है चश्मा लगा के देख वाह वाह क्या दुश्मनी है तुझे इमाम हुसैन से ये तेरा अपने खून का ये दब करा के वाह वाह क्या कह रहे जी जियो मेरा बात मेरा बादशाह भी तो मस्त रहे जिंदा और सलामत मेरा मुर्शद हुसैन अपने बच्चों की नालैन का सदका तुहानू किसी कमीने का मोहताज वकार वज़न से जीना सिखा दिया तूने मुर्शद हुसैन बादशाह तारीख शाहिदन मैं एक एक सतर का मुबालगाती जाकर मैं नहीं एक एक सतर का एक एक लफ्ज़ का जिम्मेदार हाँ जड़ा मुर्शद हुसैन बादशाह है ना नैनवाद जंगल बादशाह तो जानते ने ये तुहाडे मेरे तक गल पहुँचाने वास्ते घोड़ा रुकया फिर घोड़ा बदलिया फिर घोड़ा बदलिया फिर घोड़ा बदलिया
پھر آخیا عباس اس میدان دی مٹی چاہ کے دے. جناب عباس مٹ مٹی دی چاہ کے مرشد حسین دے ہتھاں رکھی. بادشاہ خوشبو لے کے آخیا عباس مام البلا اساں پہنچ گئے ہیں. مام البلا کے ونج جیڑے اس جاگیر دے مالک نے انہوں نے بلا کے لیا. ترائے بھرا وہ اس جاگیر دے مالک جڑے ویلے سامنے آئے. اب دو چار گلیں ضمن چاہ گئی گل میں کرنا چاہنا. بادشاہ انہاں آکھیا جو مولا سی مالک ہے کیا آکھنا چاہتے ہو؟ سرکار آکھے خریدنے بیچنا چاہتے ہو؟ بیچ دے ہو میں خریدنا چاہنا. انہاں آکھیا کیڑی قیمت منگی ہے؟ یہ بے آباد ہے آباد ہو نہیں سکتی یہ کیڑی قیمت؟ سرکار آکھنے قیمت منگو. انہاں آکھیا بادشاہ اے جاگیر تیری تو اتھے رہ پیا یہ قیمت اسی کیڑی منگی ہے؟ ممبر دی عظمت دی قسم جڑے ویلے ترائے دفعہ مرشد حسین آکھیا ہے انہاں انکار کیتا ہے بھی اسی کیڑی قیمت منگی ہے. مرشد حسین بادشاہ نے پاسے ویکھ کہتے ہیں اگر قیمت نہ منگو گے میں پہنا لے کے کسی اور جنگل چلا جانا میں دی قیمت دے کے خریدنا ہے. یہ دسیا اکبر دے بابے نے اسی بغانی جاگیر اچ مرنا بھی پسند نہیں کرتا. میں کائنات قربان کرا میرا مالک کون واسطہ رکھے بھئی. وقار و عظم سے جینا سکھا دیا تو نے. 4:17 سنا کے بڑی جلدی میں قصیدہ سناؤں. وقار و عظم سے جینا سکھا دیا تو نے اجل کے جام کو امرت بنا دیا تو نے. یزید کون تھا کیا تھا میری بلا جانے وہ ایک حرف غلط تھا مٹا دیا تو. میرا مالک کون واسطہ بڑے پتروں دے شاعر آباد ہوں. آؤ بسم اللہ سید. ایک سلوات اور پڑھو تو میں قصیدہ تلاوت کروں. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار معجزن حسین. ہر دل چ پیار بن کے سارے مل کے یکدوا ہو کے بلند آواز نال حیدری جیو. اچھا گلے وے بھی اسی ممبر پاک تے ذاکر آکھ دینے آؤں شاید ساڑی زبان تے اے 17 آئیاں نے بھئی مرشد علی دا ناچ آیا ختم قرآن دا ثواب ہے یہ آکھ دینے نا. ممبر دی عظمت دی قسم تیرا تے میرا 6واں بادشاہ فرماندا ہے میرے دادے علی دا نام پیار نال چایا 16,000 قرآن دا ثواب ہے. جوانیاں مانو بھائی یا ہر دل چ پیار. اچھا بھئی حسین. ہر دل چ پیار. اللہ بھائی سارے مہربانی کر کے اس کو وڈی قسم کو نہیں جس جگہ تے بیٹھے ہو بادشاہ دی پوری تے ہو سارے بندے میری گل دا جواب دے وے آئے اپنا ایمانداری نال دسیا ہے. اے سارے بندے گل صاحب دے پیار تو آگے بیٹھے ہوئے تھے بولیا جی یار یا اقبال شاہ واسطے یا ظہیر شاہ لئی یا وسیم لئی نام انہوں ممبر دی عظمت دی قسم ہے اکبر دے بابے دی محبت لے کے آئیے جیو. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار بن کے ہے توجہ بھئی فرد ثانی سناوا. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. ہر دل چ پیار بن کے ایویں معجزن حسین. خوشبو حجید جگتے خوشبو حجید جگتے ایسا چمن حسین. جوانی امانو توڑے ہاتھ نجف دے والی وزرین الماسومان اکبر دا پاک بابا تن وڈے رنگ لاوے نبیان دے سردار حسنین دا پاک نانا وجہ تخلیق کائنات تے کالی کملی والی سرکار بادشاہ توڑے تے میرے مرشد حسین نو یا انج کیوں نہ کھاں 1,24,000 دی پاک دے وارس نو ہتھا تے چاہ کے پیشانی تے بوسا ڈین دے ہوئے نبیان دے سردار گھر تو باہر آئے لوگ جمع ہو گئے
صحابہ اکرام بھی موجود ہیں. انہاں بادشاہ تے سوال کیتا, سانو معلوم ہوندا اس بچے نال ڈھیر ان سے ڈھیر پیارے. بادشاہ ذرا مہربانی کرو, واضح کرو, اس دا تعارف کراؤ, اس بچے نال ڈھیر پیار معلوم ہوندا ہے. نبیاں دے سردار حسین بادشاہ دی پہچانی تے بوسا دے کے انہاں لوگاں دے پاس دے کے سرکار فرمیندے نے آؤ تھانوں میں دساواں میں شان ہاں خدا دی اے میرا زیب حسین. واڑے ہاتھ سلامت بھائیو. یا علی میرا مالک تون واسطہ رکھے جل جل جات تشریف فرماؤ. نبیان دے سردار مرشد حسین دی پہچانی تے بوسا دے کے سرکار فرمیندے میں شان ہاں خدا دی اے میرا زیب حسین. میں شان ہاں خدا دی اے میرا زیب حسین. میں ہاں حسین وچوں میرے وچوں حسین. بڑے ہاتھ سلامت اے علی میرا مالک تون واسطہ رکھ. تو سنجیو توڑے بچے جیون ایک ایک سطر تے اللہ واسطے پوری توجہ. نبیان دے سردار مرشد حسین دی پہچانی تے بوسا دے کے سرکار فرمیندے میں شان ہاں خدا دی اے میرا زیب حسین. میں شان ہاں خدا دی اے میرا زیب حسین. میں ہاں حسین وچوں میرے وچوں حسین. میں حسن ہاں خدا دا میرا باق پن حسین. میں حسن ہاں خدا توجہ باق پن حسین. میں جان دین دی ہاں میں جان دین دی ہاں میرا بدن حسین. جوانی امانو جیو میرا مالک تو واسطہ رکھ. صدا جیو واقعات توڑے بچیاں بھی یاد. تاریخ دان بندے میرے سامنے تشریف فرماؤ. جیڑے ویلے چادر تطہیر دے تلے 5 تن پاک مکمل ہوئے انج نور پھیلیا. ملائکہ نو سمجھ نہ آئی, پتہ نہ لگا. ملائکہ سوال کیتا پالنے والے اس چادر دے تلے کون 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 ہیں. حق تے بندہ ہی نا جو تعارف اللہ کراویا. او محمد او محمد دی دھیے او محمد او محمد دا داماد علیے او محمد او محمد نواسن. رکھ کسے عالم یا کسے مجتہد دے سر تے قرآن ممبر دی عظمت دی قسم خالق ایک وکھرے جے رنگ نال تعارف کرایا ہے. اللہ ملائکہ نو کول بلا کے اس پاسے اشارہ کر کے اللہ پیادا ہے آؤ تو میں ڈساواں ایک فاطمہ ہے دوجا بابا ہے فاطمہ دا. عارفی وکھرے رنگ جیو میرا مالک تو واسطہ رکھ. وکھرے جے رنگ نال انوکھے جے رنگ نال تعارف ملائکہ نو کول بلا کے اللہ پیادا ہے ایک فاطمہ ہے دوجا بابا ہے فاطمہ دا. ایک فاطمہ میرے لبیک کبھی 17 بابا ہے فاطمہ دا. تریجا حسن ہے چوتھا داماد مصطفیٰ دا. تریجا حسن ہے چوتھا داماد مصطفیٰ دا. ارکان 5 تن دا 5واں رکن حسین. ارکان 5 تن دا. تھوڑا بھلا ہوگا, تھوڑا بھلا ہوگا بھائی. اچھا ایک گل دا جواب دے ویا ہے بھی مجلس ساری صرف اسے مسکین نو ٹھیکے دے دیتی جے نارا توانو کسے نو نہیں ہوندا کو لا لو تسی جیو. میرے بات سے تم واسطہ رکھنا آخری سطر ہر بندہ میرے پاس سے لے کے ہاں بھائی خالق کائنات ملائکہ نو کول بلا کے انہاں دے پاس سے اشارہ کر کے اللہ پیادا ہے ایک فاطمہ ہے دوجا بابا ہے فاطمہ دا. ایک فاطمہ ہے دوجا بابا ہے فاطمہ دا. تریجا حسن ہے چوتھا داماد مصطفیٰ دا. ارے
अरकान पंज तन दा पंजवां रुकन हुसैन अरकान पंज तन दा पंजवां रुकन हुसैन अरकान मेरे लिए देख के भाई पंजवां रुकन हुसैन इस नूरी अंजमन दा इस नूरी अंजमन दा सारा हुसन हुसैन मेरा मालिक तुम जी सलाम सलाम ही ठीक है मेरा मालिक तुम मस्त रख अच्छा चलो जी पढ़ लांगे खैर या नहीं बाकी नारियां दी तुसां छां कीती है सारे हक बनदा सलाम सुनना तुहाडा भाई जी या अली मेरे बात से तुम मुस्तरक या अली जी बिस्मिल्लाह है तवज्जो भी शेर सुनावा तकाबुल नहीं मतलब किसी बंदे दे हुण उंजी अद्धे को बंदे टेस्टर जेब विच लेके लगे फिरदे हुंदे जेड़ा बंदा इथों मजलिस तो निकल के दोवें कट्ठे बहन रक्शे ते रक्शा ड्राइवर कट चा मारे एक चा आखे या अली मेरे ते दूजा इंज वेखे ओनू ये गल पचदी है पता तकाबल नहीं मैं पहले अर्ज कर रहा अजमत बयान कर रहा किस अजमत दे मालिक मुर्शद अली किस अजमत दा मालिक मुर्शद हुसैन तकाबल नहीं मुकाबला नहीं करवा रहा नऊज़ु बिल्लाह अजमत बयान कर रहा आखिरी बंदे तक तवज्जो दा तालिबा हाँ भाई ईमान कुल अली है ते दीन कुल हुसैन तकाबल नहीं जियो जवानी अमर मेरा मालिक तुम मस्तरक हैदरी अकबर दपाक बाबा तुम वडे रंगला वे पहले अर्ज कीता तकाबुल नहीं अजमत बयान कर रहा आखिरी बंदे तक तवज्जो दा तालिबा हां भाई एक सतर ते पूरी तवज्जो ईमान कुल अली है ते दीन कुल हुसैन ईमान कुल अली है ते दीन कुल हुसैन इस्लाम दी बकादा आईन कुल हुसैन इस्लाम दी बकादा आईन कुल हुसैन खैबर शिकन अली बातल शिकन हुसैन जवानियां मानो भाई जवानियां मानो जिहड़े जवान मां प्यो नूं नसीब याल मेरा बादशाह तुम मुस्तरक जियो हैदरी वाह वाह जी बिस्मिल्लाह सुभान अल्लाह वाह वाह हाँ हाँ मार के मुंह ना सार लनी तेनू कई बारी असि चाले आए और दीवा देखो नहीं ना पुत्र बतून के बाद आहा वाह वाह जियो मेरा बात से तुम हैदरी सदा जियो जिंदा सलामत आखिरी सतर हर बंदा मेरे पास से देख के आखिरी बंदे तक तवज्जो दा तालिबा हां भाई ईमान कुल अली है ते दीन कुल हुसैन ईमान कुल अली है ते दीन कुल हुसैन इस्लाम दी बकादा आईन कुल हुसैन खैबर शिकन अली बातल शिकन हुसैन खैबर शिकन अली है बातल शिकन हुसैन जय दीन है बचाया जय दीन है बचाया ज़हरा दा चन हुसैन मेरा बादशाह तुम मुस्तरक जी थोड़ी सारे की इजाजत होवे चलो मैं सलाम दे भी को दो शेर सुनावांगा
تے میں مرشد حسین دے بھی بابے دی عظمت دا قصیدہ نہ سنا ہے توجہ صلوات پڑھو سارے مل کے بلند آواز علی سمجھتے ہیں رحمان کے ارادوں کو 2:17 دو شعر قصیدے دے اس تو بعد کوئی ایک دو شعر سلام دے پھر چند منٹ ذکر مسائب علی سمجھتے ہیں رحمان کے ارادوں کو علی کا کام نبھانا نبی کے وعدوں کو علی سمجھتے ہیں رحمان کے ارادوں کو علی کا کام نبھانا نبی کے وعدوں کو علی کا پیار نہیں ہر بشر کی قسمت میں فقط ملی ہے یہ نعمت حلال زادوں میرا بات ستم لو جی نالے تھوڑا جانا لیول تلے ہمیں پھر بعد چودے تے نا زور بہتا لگتا میرا بادشاہ بھی تو نوستہ رکھے گلے وے رزق اللہ دا تقسیم مرشد علی دی جدہ کھائیے او دا گائیے ممبر دی عظمت دی قسم ہے جڑا نہیں بھی مندہ رزق انہوں بھی مرشد علی دیندہ اے میں نے کسی شاعر 17 لکھیاں علی حسین کے منکر کو رزق دیتا ہے آیا تھوڑی مرضی ہے علی حسین کے منکر کو رزق دیتا ہے بتاؤ اس سے بڑی اور کیا سخاوت ہے میرا بادشاہ بھی تو نوستہ رکھے میں پہلی 17 کھنی ہے جیتے میں سمجھا لیا میں تو انہوں نہیں آندھا بھی تسی حاضر نہیں میں سمجھا لیا تے یقیناً لطف آئے گا میں امید تے کرنا بھی ہر بندے دے دل دی گال میں کرن لگا ایک سلوات پڑھو تو میں قصیدہ تلاوت کروں ہمیں تو نام علی جان سے بھی پیارا ہے جوانیاں مانو بھائی اکبر دا بابا تم وڈے رنگ لا یا علی لبی گلے وے زیادہ تر کسرت نال زمیندار طبقہ ہے ہون ایتھے ویچ بندیاں دے چودری نہ بن جائے بنی میں نو کدی ڈر آئے نہیں دودھ پتری اپنے ذہن نالی سوچو بے رات آپ پانی لایا یا کدرے گیا کلا بندہ ہوئے اکثر ڈر جاندے ہو جاندے نا تے جلے ڈر جو اس لئے موہی چو نکل دا کیے سکون ہندہ ہے میرے بات سے تو نوستہ رکھے ہمیں تو نام علی جان سے بھی پیارا ہے ہمیں تو نام علی جان سے بھی پیارا ہے ہمیں میں تو بھی اکثر ڈر جاندہ جی گالے جی سچی آر رات کدھر نکلے ہوئی ہے نا مرزا دے 2-3 دا ٹائم ہو گئے تو سنجی جی سڑک ہو گئے تو پھر یا علی آکھی دا اس غلطوں کو غلط مطلب کو بندہ ہو نا لے لوے جڑا مرشد علی دا دشمن ہوں دیا میں داڑا کٹ دیا گا جو میرے سامنے آیا جوانیاں مانو بھائی ہمیں تو نام علی جان سے بھی پیارا ہے ہمیں تو نام علی جان سے بھی بولو نا ہمیں تو نام علی جان سے بھی تھوڑی ترجمانی کر رہے ہیں ہمیں تو نام علی جان سے بھی آخری بندے تک توجہ دا طالب اللہ واسطے پوری توجہ ہمیں تو نام علی جان سے بھی پیارا ہے ہمیں تو نام علی جان سے بھی پیارا ہے یہی وہ نام ہے جس کا ہمیں سہارا تھوڑے ہاتھ سلامت اکبر دبا بتن وڈے رنگ بسم اللہ میرا مالک تم مسترک علی مولا علی مولا علی مولا تو سنجیو تھوڑے بچے جیون تھوڑے پترہ دے شہر آباد ہوون شیر ڈا پیارا سناوا موالیاں حلالیاں دے ہاں 18 ونجن میں اکثر ممبر تے گل کرنا سارے تو سا میں نو سنیا میں تھوڑے چہریاں دی زیارت کیتی ہے اکثر ممبر تے گل کرنا کوئی ایسا شیر سطر نہ سناوا گا جنہوں قرآن دا یا حدیث دا سایہ نصیب نہ ہوئے ممبر دی عظمت دی قسم اور رکشی علی مگے سنا دیتی ہے
تو جے بس تے بھی ہوگے نا تو جے معمولی جا جمپ لگ جائے آندھن بندہ یا علی مدد کوئی بندہ کی تو انو بن گیا اللہ نہیں ہے تو ویکھیا ہے اللہ کنے دسیا بھی اللہ ہے کچھ خیال کر ساڑھے تے فتویاں دی بچھاڑ میں تینوں دساواں ہر بندہ بھی حسین دا واسطہ جو میرے پاس سے ویک کے 17 سنے ہم پہ شرک اور کفر کے فتوے عائد کرتا ہے تو کیسے کچھ خیال کر آتن میں دساواں علی مدد کے تو قائل نبی ہے ہم ہے کہا ساڑھی کو تو تک رسائی نہیں سکتا میرا مالک گیال اکبر دا پاک بابا تُن وڈے رنگ لاوے تُسان جیو توڑے بچے جیون آخری بندے تک توجہ دا طالبہ ہاں بھائی علی مدد کے تو قائل نبی ہے کہا رسول کہتے ہمیں راج والی رات وہاں مدد کے واسطے اللہ نے بھی پکارا ہے جیو حیال میرا بات سے تم وسط رکھ حیدری میرے مالک تم ایک شعر بھی ہور میں تو ضروری واجب نہیں اوجب سمجھ کے پڑھن لگا اللہ واسطے پوری نکی جی ایک گل سن لیا ممبر رسول جیڑا ایتھے جھوٹ بولے ہو دے جلانتی پوری کائنات ہے اس وقت عام کھانے والا میز نہیں بادشاہ جان دے نے آمبا شریف جی جیڑا ساڑھے تو نیڑے اکو گھارے سادات دا ہوتے انہاں مجلس کروائی میں نو نہ کھا بھی کاری جان محمد نو بلاؤ ہاں جی میرا مالک انہاں دے درجات بلانے کرے میں بلایا کاری صاحب آئے سارا پنڈ کٹھا کیتا میں حالا بھی ویچ بے کے سنوں گل چنگی نہ لگی تھی اگاں رل کے میں بھی توڑے نال تے پیرانو ڈاک دیاں گا بھی خبردار بھی کوڑا نہیں جے کڑنا تے جے گل چنگی ہوئی اگاں مرضی کرے جی بادشاہ جی سارے بندے آگے کاری صاحب ممبر تے بہن دیاں پہلی گل ہی کی تھی الا المودۃ فی القربا ہائے اگلی ان گل سنیا جے لطف لویا جے ممبر دی عظمت دی قسم جیو نا گل تے سونا جوانا تو موبائل وچ پھسیا ہے میرا مالک توں واسطہ رکھے قاری صاحب گل کر کے انہاں کھلا بھی میں تے ترجمہ اندا ایہی کیتا بھئی اللہ آکھیا ہے بھی ہر بندہ مینوں دو نیلی دیاں ولایتاں گائیں دیو بندے آکھیا ایڈے بھی اسی جٹ نہیں جے اندا ترجمہ نہیں انہاں کہ پر میں گرمی وچ آیا ہاں ہو سکتا ہے نیلی دیاں مجھا منگیاں انہاں کہا نا کاری صاحب انج نہیں چھیاں دا مولوی ہیں تے ہوش کر انہاں کہا پھر میرا خیال ہے بھی سونے دا سیٹ منگیا اللہ انہاں کہا جی نہیں پھر انہاں کہا تُسی چاہ دسو جی تو انہوں میرے نالوں بالا پتہ ہے میرے تے ذہنے چیو آخری گل میں کرن لگا تے ایدوں پکی پیڈی اور کونی چاندی منگی جے کلو اللہ انہاں کھجے نہیں الا المودۃ فی القربا میرے قریبیاں نال پیار محبت مودت تو انہاں کہا پھر یہ اللہ کی کیتا ہے یہ تے ہر ایک کول ہے گا ہی نہیں ہائے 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 اللہ سونا چاندی مجھا اس وجہ تو نہیں منگیاں کل نو کو آکھے میرے کو لیلی دا کان نہیں سی میں کتھوں دیندہ ایک خالق اس وجہ تو منگیا ہے ممبر دی عظمت دی قسم ہے پورے مجمع نو بالکل لبیک کروا کے اترے ہو نہ کہ کچھ خیال کر ہون میں اس سے زمانے چک شیر سناوا اللہ واسطے پوری توجہ مزدور کی رکھ لی گر ایک پائی ایتھے بھی مسجد بنواؤ مسجد بنوا کے تے بلاو مزدور نو جلے مسجد مکمل ہو جائے دو اندھی تاؤنے سٹ ہو گئے باقی جلے 35 روپیے نہیں ہو نہیں ملنے تو پڑھی آؤ نمازہ ہو جان گیا
محمد رسول اللہ نور محمد کا چین زندہ ہے، علی کا نور محمد کا چین زندہ ہے، جناب فاطمہ کا نور عین زندہ ہے۔ مت پوچھ ان وقت کی بے زبان کتابوں سے، جب بھی سنو اذان تو سمجھو حسین زندہ جوانیاں جیو مزدور کی رکھ لی گر ایک پائی، ساری ہوئی حرام کمائی۔ رسول کی منگیا بھی جو میں تو انہوں دین سکھایا نا ایدہ اجر پہ اجرت پہ مانگنا، اِلَّا الْمَوَدَّةَ فِي مزدور کی رکھ لی گر ایک پائی، ساری ہوئی حرام کمائی۔ اللہ واسطے پوری توجہ جڑی جڑی جات تشریف فرماؤ۔ ہاں بھئی اگر رسالت کیا نہ تو نے ادا، اگر آئے اجر رسالت ہی اللہ نے قسم کیا نہ تو نے ادا، تو پھر بتا یہ تجھے دین دے گا کیا فائدہ، میرا لبک عمل بھی کر کے تجھے لگ رہا خسارہ ہے۔ جوانی اوانو بھائی علی اکبر دا پاک بابا تو ہنڈے رنگلا تھوڑی دیر پہلے میں گل کی تھی، مرشد حسین بھی جگہ خریدی، جد پیمبران بھی خریدی اپنے مرکد واسطے، مرشد علی بھی خریدی، لیکن انہاں اچھ فرق کیا ہے ڈساں میرا بات سے تو واسطہ رکھیں۔ ابن علی کے قدم نے صفدر مٹی کو بخشا وہ جوہر، ابن علی کے قدم نے صفدر مٹی کو بخشا وہ جوہر، کیڑا آخری بندے تک توجہ دا طالباں، یہ کیسا شیف حسی عرض نینوا کو ملا، یہ کیسا شیف کفن حسین نے دے کر کہا کہ جیتے رہو، آئے تیرا کو ملا، یہ کیسا شیف حسی عرض نینوا کو ملا، کہ خاک ہو کہ مریضوں کو بخش دی ہے شفا، میرے حسین نے ایسا اسے سنوارا۔ میرا بادشاہ بھی تو واسطہ رکھے، ہن گل اے بھی یہ مینوں بھی پک ہو گیا ہے بھئی ہن میں کو تھوڑا جا زور لانا ہے تو تساں سارے میرے نال بولنا ہے، گل اے نہیں ہے نا۔ ہن صلوات پڑھو تو میں بھی سلام دے بھی کو دو شعر سناواں۔ میں نہ کب تسلی نال میں پہلے دس دیں بعد نہ میں آنکھ بھی جلدی کر۔ اچھا جی بسم اللہ، صلوات پڑھو بھی سارے مل کے بلند آواز نال سائیں۔ خدا کا ذکر کرے، میں جو اجے تھے یار چنگا پلا بندہ کھڑا ہاں تے سیدہ میں بھی پیچھا مڑ مڑ کے ویندے جی اونج 5 7 10 گھنٹے میں مولا دی قسمیں پڑھ سکتا جی، تے کسے دی جرت نہیں بھی مینوں آ کے باؤں پھڑ کے ممبر تو لا لوے، اے وہ دور لنگ گیا ہے بھی کھول لوے کو ممبر، ہون اسی نہیں کھون دیں دے، نہیں گل ہے سچی مچی ساڑھے چو صبر نہیں ہے گا، کیوں جی وہ صابر سن جے کسی آکھیا بینجو جو نہ کھلا بھی تون اللہ بے اسی نہیں ہونو کرنا نا وہ نہ ارس رکھے آجے جی وہ بھائی
جی وہ زندہ و سلامت، نعوذ باللہ، میرا مالک معاف کرے بھئی جیو، خدا کا ذکر کرے ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے، در رسول پہ ایسا کبھی نہیں دیکھا، کوئی سوال کرے اور وہ عطا نہ کرے۔ میرا بات سنے تم مسترک، زندہ و سلامت رہو، صدا جیو، ہن ہے توجہ سارا نبی۔ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں۔ تھوڑا جا میں نے دس دیا جے میں پولنا یا جمعی ہیں، اور بولیا جے بڑا جوڑ جڑیا جے میرا آپ دی قسم ہے، تھوڑا جا جرا جاگ کے رویا جوڑ بھائی۔ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، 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 شمع بز میں ہدایت۔ اے بھئی توجہ سارے آدھی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، میرا مالک کو رزق کی اضافہ کرے۔ ہدایت پہ لاکھوں سلام، شمع ہدایت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ جیو حیدری، میرا مالک تو واسطے رکھے، تساں جیو، توڑے بچے جیون، توڑے پتران دے شہر آباد ہون، آخری بندے تک توجہ دا طالب ہے۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، توجہ بھائی توجہ اللہ واسطے، رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان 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 رحمت پہ لاکھوں سلام۔ بے فیض انسان دا کیا فائدہ، بے فیض انسان دا کیا فائدہ، جابر سلطان دا کیا فائدہ، جڑی ذکر نبی وچ نہ بولے اس جبل زبان دا کیا۔ صدا جیو، زندہ و سلامت، اکبر دا بابا تن وڈے رنگ لاوے، جن جن جا تشریف فرما اللہ واسطے پوری توجہ۔ لو جی میں بالکل انج شار آنن فارن ممبر دے دیا گا بابے رنو۔ صدا جیو، جی بسم اللہ، ہون ہے توجہ بھائی، آخری بندے تک توجہ دا طالبہ، جن جن جا تشریف فرما اللہ واسطے پوری توجہ۔ مصطفیٰ جان رحمت، پہلا شیر میں اوہی سنانا ہے جیڑا آج دے دن ہر مسجد چو سن دے جے، اگے پھر میں او شیر پڑھنے نے جنہ دا حق کے سلام دا۔ خلد کے
अकबर दा बाबा तुम वड्डे रंग लावे, तुसा जियो, तुहाडे बच्चे जीवन, मेरा मालिक तुहाडे रिज़्क़ च इजाफा करे। जिन जा तशरीफ फरमाओ, जरा जल्दी जल्दी मेरे नाल सफर कर दियो। आखिरी बंदे तक तवज्जो दा तालबा, उस शफीए क़यामत पे लाखों सलाम, उस शफीए मेरे ने देख के भी अल्लाह वास्ते लाखों सलाम, उस शफीए क़यामत पे लाखों सलाम। और इस तरह जो नबी को बचाता रहा और बेटे बिस्तर रिसालत पे लाखों साल जियो, जवानियां मानो। मेरा बादशाह तुम बस जियो, मेरा बादशाह, मेरा मालिक तुम बस रखे। सारे का प्रोग्राम है, शेर फिर सुना बिस्मिल्लाह से जी, बिस्मिल्लाह बाबा जी, मैं फिर सुनाना जी। मेरा मालिक तो रिज़्क़ च इजाफा करे। जिन जिन जा तशरीफ फरमाओ, उस शफीए क़यामत पे लाखों सलाम, उस शफीए क़यामत पे लाखों सलाम, उस शफीए क़यामत पे लाखों सलाम। इस तरह रिसालत पे लाखों सलाम। लबे हुसैन का वास्ता जे हर बंदा मेरे पासे देख के आखिरी सतर सुने, जेड़ा सलाम मैं हुन सुनान लगा। आखिरी बंदे तक तवज्जो दा तालबा, उस निगहबाने रिसालत पे लाखों सलाम, उस निगहबाने मेरे लिए देख के भी हुन मुकम्मल नहीं पढ़ सकता। ऐ शेर उस निगहबाने रिसालत पे लाखों सलाम, उस निगहबाने रिसालत पे लाखों सलाम। और जिसकी खातिर हर दुश्मन हो मेहरबान हो गया, और जिसके सदके हर काफिर हो मुसलमान हो गया, उस खदीजा की दौलत पे लाखों सलाम। जवानियां मानो भाई, बिस्मिल्लाह। मेरा बाप, मेरा मालिक तुम वस्ता रख, मालिक बख्त ने कर दे। सदा जियो, जिंदा हो सलामत, लब आखिरी शेर आओ जब समझ के। मेरा बादशाह तुम वास्ता रखे। जिन जिन जा तशरीफ फरमा, अल्लाह वास्ते पूरी तवज्जो। उस खदीजा की दौलत पे लाखों सलाम, उस खदीजा की दौलत पे लाखों सलाम, उस खदीजा की दौलत पे लाखों सलाम। और खुल्द के
بس بھائی میرے مالک تو واسطہ رکھن میرے عزیز میرے بھرا ماتمی میرے مرشد حسین دے فضائل بہت پیارا تو سنے جی میں مرضی سن مسائل بچا سے تھاسے نہیں زیادہ میں بالکل نہیں پڑھنا نہیں چاہتا میں زیادہ وقت وین ایک میں کرنا ہے اگر میں سمجھا لیا یقیناً اس تو اگے میں پڑھن دی ضرورت نہ پیش آئے گی اگر میں سمجھا لیا ایک میں چھوٹا جا سوال کرنا ہے لبیا باہر والے بندے بھی ہوں حسین دا واسطہ جب توجہ میرے پاسے کرو آج ذرا حل چل نو مولا دے نات 2 منٹ واسطے اے حل چل نو خیر ہے میں ممبر چھڑاں گا تو میرے تو بعد بادشاہ دے مدہ ہوں گے میں کوئی لمبر نہیں ہوں 4 یا 5 منٹ میرے پاسے دیکھو بس میں جڑا وین کرنا ہے سیدزادہ دوسری توڑا پلاؤ ہائے ہائے توڑا پلاؤ توڑے پتران دے شہر او دے واسطے واللہ با امام حسین بادشاہ بہت وقت چاہید ہے لیکن جڑا میں وین کرن لگا میں امید کرنا رات اگر بستر تے بھی اگر میں سمجھا لیا رات بستر تے بھی یاد آیا تے یقیناً عبادت بھی اسی میرے حق اچھ دعا بھی کرے سے ایک گل دا جواب دیو ذرا سارے سر چک کے میرے لویخ کے بھئی ماتمی مرشد حسین دے توڑے پتران دے شہر آباد ہو من یعقوب نبی کو تھوڑا رویا ہے میری ماما بھینا دھیاں حسین دا واسطہ جب خاموش رویا وین سنیا جی یعقوب نبی کو تھوڑا رویا ہے جواب دے بیا منہ بول کے بھئی منہ بول کے کنہ کو رویا سیدزادہ اکھاں سفید ہو گئی ہیں ایمیں گل ہے جی کیا نبی نہیں جانتا بے میرا پتر زندہ ہے ایمیں گل ہے اینا رونا اکھاں سفید ہو گئی ایو گل ذہن اچ رکھ کے میرے اس وین دی دوسری سطر سنی حسین دا واسطے میرے لویخ کے بے شک یعقوب کی اکھیا میں بے شک یعقوب بے شک یعقوب وی رویا انہوں رات دانیر نہیں آیا کیوں یعقوب دے امتیاں رب دی سو او دی دھیتے ہاتھ واڈا پلا ہو بھائی واڈے پتران جی میں لاکھ دفعہ جی بسم اللہ تواڈا پلا ہو بھائی تواڈے پتران دے شاہ جی میں لاکھ دفعہ آدھا پیا بے شک یعقوب وی رویا یوں کو رات دانیر نہیں آیا کیوں یعقوب دے امتیاں رب دی سو او دی دھیتے ہاتھ میں صدقے جو توڑا پلا ہو گئے جی توڑا بھی پلا ہو گئے توڑا پلا ہو گئے جڑے سمجھ گئے ہو توڑا پلا ہو گئے توڑے پتران شہر میں پھر آکھا جی بجوانیاں مانے میں پیادا بے شک یعقوب بھی بہوں رویا تیوں کن رات دانیر نہیں آیا کیوں یعقوب دے امتیاں رب دی سو او دی دھیتے ہاتھ آئی اگلی سطر سنی اللہ واسطے جی میں لکھ دفعہ کھا بے شک یعقوب بھی بہوں رویا تیوں کن رات دانیر نہیں آیا اور یعقوب دے امتیاں رب دی سو او دی دھیتے ہاتھ
میں صدقے جا آئے اگلی سطر سنی اللہ واسطے اجرت وچ نہیں وزنی تواڈا پھلا ہوگا تواڈا پھلا ہوگا تواڈے جی تواڈے پتراں دے شان آباد ہون جی بسم اللہ میں لاکھ اجرت وچ نہیں وزنی تا ہوں میں ایک وین نہ سنا دیا ہوں رات رون والا بیمار دا بھی کیوں رات رونا ایک وین ممبر پھرا دے حوالے مینوں ممبر دی عظمت دی قسم ہے 40 سال رونا ہے رات نہیں رونا سجاد رات کیوں رونا ہے اکبر نو برچھی لگی ہے رات نہیں رونا بابے نو تیرا ضربہ لگیاں نے نہیں رات رونا رات کیڑے ویلے رونا ہے مینوں ممبر دی عظمت دی قسم ہے ہاتھ رکھ کے زخمی کنا تے ڈتی کام سن بھین صدائے وین کر کے آدھیے رات نہیں روک دی میرے دور لہ گئے آنکھ کھول سجاد بنا جی وڈا بھلا ہوئے بھائی جی چاد رہ گئیاں تیریاں پھپھیاں دیاں بہو زخمی آئی کبرائے وین کر کے آدھی سجاد ویکھتے سائی وتی لوک دیئے ویر دے قاتلہ تو بین چاہ